dokler Džanan Moriče tarali, jaz mi nu spirlala. Zavamba če rahpala mana zrta zara hpala korta boza, če zama da ugona bučko si. A, urore, tu tikvi. Zom dagal ragalijem, če da vada ne ito kumala raki. Hore, jaz mi zama pa korke sta mana te. Če kale de hohaj boje za ho. Kusa matla, brora? Ho, matla me dali, če hluk mi ne džuriki. Ho bijam tada jo panzuz za rupo banda basoka. So? Panzuz za rupe? Kar de kar pa so banda bas više koli no. Kaj den ba mata ko? Nana, da ne še kede. Zabar pa so banda bas za rupo. Hai, hai! Omak ka kar do ka če kam mata jera ba? Hrani še! Stap, naram stapa sar zamana, dir za rupe da ste. Zama badal, zama da lunda ahle. Aho, kada se ganim, ta se ogara. Janana, boj Janana. Janana. Kje ne, sam malte pomagala gosti? Alemanen jo zire rovli din. Zire? Si še zire? Zama rišta, zama mor bil čale varka. Čale varka? تا لستا مور من گر راغلی با دزا جلور مالا خدا لوی سپیر خود دزا لور دپن سر کی واچون کنا دزا جلوری ستان بغیر خود زمان چون دیر گران دی موری و موری قرآنی بچی آم موری رالم خدا تویا سنیتی دل کم درگا بچی نیتی خیر اصر کی خودا پاگوی او شرط کی خود شرط؟ سا شرط؟ یاسمین پلار دا پنزوز تو ضروپو مطالبہ کڑی دا بچی پنزوز ضروپے؟ مور دوملوی رکم بدا کم زن روڑو؟ اس خبرنا دا بچی دا برا بانڈیز مکا بخر سکو نموری نا صدق پلو آدرا پارا دا پلار نکاڑو کی نشم خرسو لے بچی دیکھ زمون دا عزت سوال دے موری؟ بچی دا ستا دا مور حکم دے ستا حکم پا سرستر گو موری زداز سپک کار چلیم نشم کوری خب چی بیادا سی چلو کن چی خار تلات شا آدم آماجی ندی پیسی روڑا او چی کل پس سلوشی یا بول اخپلی پیسی واپس پرکو تا خبر ریڈی زبردستو که موری سباب انشاءاللہ زم آماجی دزم خار تا او دا پیسی بطر ورم اترا سی کرو که موری چی نگرو که ربانو خلا والا دی سخو گیشی میبا دیر خطا سکین زول رو تیر اس پا سوار خطای بس دا دوستان آغلی دیو بجرا که محفل دی پروگرام دی تزا او سو دارا دیرا خود سوار دار تاجیا سا چل دے بابا تاجیہ بچے یو بدماش زمان پا کور بانا ہے دنو دے او زمان دی عزت سر لوگے کول باری تاجیہ زمان عزت بچ کر تاجیہ زمان عزت بچ کر سوک دیا بد قسمتا یو اوڑی کے ونے بدماش کو دے تاجیہ زمان دے وصل بار دے تاجیہ زمان دے وصل بار دے کیا رازہ کاکا تونو محافظ دے محافظ ستا غن دے پی غیر دا دی دنیا تاجے چوندے ہیں نپری دی آخ تو تاجیہ بچے اللہ دے تل خوشحال دے رہا ہمیشہ خوشحال اسے بچیا تا زمان عزت بچ کو کیلے ماں بدچا سکڑی ہو ماں بدچا سکڑی بچیا کاکا تا خود زمان فرزو خدا کاکا تا خود پامان آبادو سی بچیا
آباد اوسه تاجیا، آباد اوسه. ताजे, ताजे, आओ जाना ना, ताजे बदमाश। दिल ते सदा पारा राले। दोस्ती ला। बदमाश हो? आओ दोस्ती? वाले बदमाश इंसान ने भी, कागब पसीना के ज़रा ने भी। ज़रा? आओ तो बदमाश पसीना की, लुबिया खलक मार वाली वो इतनी, आगे देरा पारा वो इतनी, जिन मारा हमेशा खल को तो ठक वार करी। मार हिस कला ठक न वार करी। तार सो पूरे जिच्छा के पनीर है। वाकई जी तासा डेर सोलम शिविर यार। नन लपस जानन तासा दाव आदत कई। जिनन लपस में जानन पताख पर जान कुर्बानी। वली जिनन लपस तो समारोरे, समाजाने, समाजिगरे। खदा जानना जिता पमा यकीन को। तामा ता दोस्त हुए। ब्यावारा ताजे वस्ता पतोस्ते पर सर कुर्बान की पर सर अमूरी उस पाते इजाजत रखा से जम का ख्याल बच्चे खार तो खुजे तेरे का ख्याल से जमा सादा मोरे ता दवारा सरी इंशाल्लाह इस पमनी तब जय पामर زوی خو میلارو، آرور می دیر زیاد شوند. زا، پری را خو میشته کن. جانانا، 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 تریشتیا خار دروانی. آوی اسمیل، زریشیا خار دروانی. دست داغلا لچی پلار دلیاسا. خودتون از پیکر مکوا. तब तक खाने रिज़र्व वापस लाशम, आता हूँ पसरे डोले की खपल कोर्ट आबोजम। रिश्तियाँ वे? हाँ, ये बिल्कुल रिश्तियाँ हैं, तो खुदा पामान। बंजली मामा, माफी गुआलम, खूब कोने छे। वे दगालिम बच्चे तलावे खूब कोने छे, वे जमा खुदे दमला तीर मात को। ज़ुआने पज़ूरे पज़ान न पोएगे, वही। ना यास्मीन उमा जी बच्ची ना ना मैं खुदा सूटो ख्याल साथी और ना दबूतो, और पाती श्वेत लूटे ना खुदा मैं ना कम लगे, तो मैं खुदा का नसीब दे। वही तो उसका ना वही। अलका बंडली ने खुब फरियाद न रहा रवाने खैर खुदे से चल लेके ना वाई वाई तो उस खाना फरियाद न बोले न कोमा तालुरी आसमिन नासरदा से दगर हुआ ना जमला तीन आलमात को वाई वाई तो उस खाना तालुर उस दखेर सर पीर लशुआ आओ बंडली तुम रिश्ते आवे कज़मा पवास वे उस बामे पक्का वादा करेवा खुदा का जाना नहीं मिलता है उन्हें खबर लखोरा गिलीम ताऊस खाना जाना खबर फ़ेगा तुम बोकड़ी जब अख़पल खान सर खबर होता नाना बंडली ना दासंग के रेशी तजाना नो दयास्मीन पेदन शेरा जब हम आखिर से शेरे ओह ताखलक बस हुई वाई ताऊस खाना दखल को खबरे प्रेदा जमाखान दे खसारे दे लुल्पदी रस्त्रोस किन्सर लोबे कई
بندلی ته هیڅ فکر مکوا تا ته بم د خان نه یو لکم په وانم ټول عمر پېش کېش بندلی لکه رو خبرې کوه سو کې وانو جانان ته پته لکه جانو بیا جانان د کوم باختې پر دې د خان په مخ کې هغه رپم نشي والی جانان په خدای خبر چې کوم ځای د غریب دی سب نظر میں وڑی نہ لگی پتہ لگ خیال کا وکنا خدای خبر تیرا کم جنگل نہ راغلی جنگل نہ کلی نہ راغلم خپل ماما کور لټوم تو بخره تو با خار خلق خدای مان سره ما چی دی پس ان خلی پدې دومره غټ خار کې وته خپل ماما کور څنګه لټی ناغه ساته پتہ ها پتہ ما سره شته دا وګوره سیف کریم خان کوټ نمبر 21 خوشال شالو نه تو سوچ کے لائے تو جب جانان خونائی ہاں اسے جانان ہے تا تا سنگا پتہ ہو لگے دا اسے جانان ہے جنگلی با بیاو کو رازا گاڑی کی کیا گاڑی کی سر اپا رہا تا اخپال ماما کر رہا دا سکی گاڑی کی کیا نم نا دا سینا پکا دا دا پاکا پاکا میں دنیا آتا رہا جو بکواس کے بکواس نکوم خان رشتیا درتا ایم رشتیا د تاوس خان لور یاسمین اوس پیغل شوی دا سم د سوار لسم یس پوگ می دا سو سدی و خان کو خو خدی چې ستا د رشتي خبره د تاوس سره وکم کنه اے
مان ته پوسنه کې ورشا خبره ورسره وکړه یو خبره ده خان څه خبره ده دا خبره ده خان ته فکر وکړه په پیسو به مور کوم ورشا خبره ختمه وا دغه دې لاړم خان او دغه دې راغلم لکه بندلی چغه مور ازا مبارک شه مبارک شه لکه بندلی دا سلکه به زور گادی و بلینکه خوارشه خوزی را خوزی که نه دستی شو مبارک شه وی وی نو دیر ساد دستانی که نه یه لکه سکه تما چرو باسه شو دا سکه مورا پنزو زره رو پیدی داوز خانه مخلی لاز که دا سوکوان اوری وادی اوری کنا ما دا چند نگه ناخو نگه کرده و بس چپ شکن یک تی خوش خان تا دیوایا چند نن یاسمین سداش یالا که بندلی اغا گڑا لال شو کنا ولی لخانا په یو غرب مې ته شرب وویستو په ډوره پې ونوالو رب څنګه والو پوره پنځوس سره روپۍ مې ورکړي دي پنځوس سره اوس مخکې ګوره خان اوس به یاسمین زما د خوبونو شهزادګۍ او د دې کور ملکه به جوړېږي ښه جانانه بچې بېګا د خوب خوب او ماما جي داسې خوب مې وکړو داسې خوب ټوله ستومانی مې ووته قسم په خوب بچې په لاره کې څه مسله خو نه وه ماما جي مسلې که مسلې دا خو شکر دی چې پورشن زه په موټر ووهلم دلته یې رارسولم چېرته ټرک والې وې نو دې ځای په ځای به هسپتال ته رسولې وم ها ها ټیک ده دا راته وایه چې کلي خلک څنګه وو مور دې څنګه وه او ته څنګه راغلې خیر خو دې که خیر چېرته دی ماما کلي کې څه وړه غوندې مسله جوړه ده مور مې راته وایي چې ښار ته درشه او د ماما نه یو پنځوس روپۍ راوړه و دا خوریا ته ډېر بدقسمت دی درکړې به مې وې خو هغه مې پرون پنځه کاله دپاره فکس کړي دي که پنځه کاله صبر کولی شي نو بیا کور به درکړم ایت که تاسو خپل اکاونټ فکس کړی نو زه د خپل اکاونټ ټیک دا ټیک دا ستاسو اکاونټ کې پیسې شته نور کول جانانه ته فکر مه کوه ډېډي زه دې ځان سره چرګم خرڅک تا جی ته پتو لګ تا ورو وا پټ پټ ډور خرڅک د دروغ تر ته شامل دي نو شا ته خبره مکو نو با سب پم سو سره پي نو با سب وګوره کنه به زه سې ته وګوري دي وګوره کنه شا ته په هونه مکو ته ته و پورې شمارم
سر سوداگر ما ته اوس پتو نه کیدا تیار نه تیار ماری عمر شوق دې جانا نن تا مخ ولا دې هوتلو کوله سوریا سوریا قدم را سینا هوتلو کوله جانا تو معاف کر سما رو رہا ماں تنوع پتا ماں دکھ روڑ سر سودا کرے دا تو جانا نہ کوتا پوشا اوستا دشمن خوشحالی صرف تیارے کا وہ تیارے باقی سب پوچھا اکار خدا خان سب اس لاچن اور اجازت ہے السلام علیکم وعلیکم السلام ورزا ورزا تا اس خانہ اس باوی تا پتا ہو لگی جدا سر بلند خان لا سنا سمرا اٹھتے دی خشم بچی چی تو راغ لی ما خود پس ٹیلیفون ہم کڑیم آو ذرا لے موری خدا را تو ہے خیر خودے کنے او بچی خیر دی خدا را تو ہے چا ماما جی دی سنگو او گلشن سنگو او پیسی دی راوڑی آو موری پیسی میں جاری پر بے کی روڑی دی خلیو خبر آتا کو ما چا غرور دی نگے دے شم دے خواستا خبری غنا دا گلشن اڈیر نارا جنیرا تول نر تو براس را قسم پوک دے چاہ گئے ہوکو خشم بچی جو پیسی دی راوڑی
چې ستاره سر خوله بنده شي او بل چې یاسمین په سره ډولۍ کې زه خپل کور ته راولم. مونږ لا خبر نه یو او تاسو د واده تیاری کړی. خاموش ولې جواب راکا. تاسو ته ویم زما د لور واده دی خورې استاد زوی جنان سره نه خان سره دی خان سره. دا تاسو څه وایې خورې؟ دا تا چې څه واورېدل بالکل ټیک دی. دا تاسو خو نه کړل ځه چې څه کولی شئ هغه وکړئ. اوزه درته نه ده زما دې عزت خیال ساتي
Thank you.
شه یو نه سر خړې پکې راشي نو زمونږه ټول کار خراب کی څنګه چې سر خړې راځه یار خان سر بلن خان بس کار پیښ شوی وی زه چې ور شو یار راځه Thank you.
लाल
ولی څه چل دی وای دا پانو ماما غانو د لوګي او د تن دینه مې کول مې وښلې دي لګي وبخورا کوي کنه یار سمندر ما زه خو بخلاص شوي کته سي دې سپیرل اول کا رابا یار ما سره خوم ختم دي خدا پتا کواله لگا ورش بندلی اگر شات چینه دا اغین اوبر اوڑا یار سمندر تدیس تیر را تو پوری با لگ آرام او خمیده تو را بیا دا آرام با امدد تو مکو های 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 سمندر اغي دوال ميلو شو بندلي سبوت بوت سري سوق دوال ميلو شو اغي دوال جانان او ياسمين داسوي يا انتظار دس خبري اسي تي بورزو اسي خیر خیر چرتا دے ستاد وی جانان زما یاسمین تختولا ستا یاسمین نا اگر خپل جن غلو تختولا فکر مکو دے ضرب دے جانان کو مری ماتم کے ماتم ما اور پس بے زنا اور لگولی دی سیلا بے اور سائی کچری نن زما بل زوی وی متا بدا سے خبری نہ کوالی زستا زیم ری سو کی بچی تو زدا جانان دوست جانان چرتا جی جانان خپل چن غلا یاسمینو تخت والا او خان کس خپل کسان لګوي او سوې مورې تو فکر مکو تر سوچ تا جې جون دل دی جانان یو وختو تم سو کړی شي کته یا الله تمې د وسر ته خیر بس مخ پر منزل تا رو رسیدو هاگا مخامخ کور نبینی آتا زمان دا دوست شاہ خان کور دے مسال تا بار سا ٹک ٹاک شی ترازق دے بخیر کی سخکاری تو سڑیوں دل تری سمندر خانہ کٹی کوے ماتم دا سخکاری نو بیا کوری ستا رازی چیزو خاله
¡Tándalo!
خبره وو جانم ما ستار امان حفاظت نه کړ اجازمن او ته دل وو تلاشه اسمن بچک زه تاسو سره په خبره وو ما پیدا تلاشه اسمن بچک لاش راشه اسمن بچک
چې زما یاسمین چرته ده وایا ماته بده نشته خدا ته چې ته څوک یې څه ستا د ترور زوی جانان یو شد نه تو شد جانانه ما خود په اسمانو غوښته خدا پس ما کراکه تو افسوس ده چې زه تش لاسه استا پلاس کی توپک یا زلدار توپک خدا کا ہمان لاس پلاس آچا چی پتا دیو لیکی اچھے ہار مان بندی پورا کما دل ترا وسه زما دی پیسی بچ گئی اس دا جرے ما تا والا کا ٹھیک تا اب یو شرط س شرط طلاق پر چون دے ما تا والا کا تا جیا سر بلندا اے نو مخ کے چ زما کلاشن کوف خبر شروع کی او ستا خبر بندش خبرداری زمون لار پیدا زدہ خپل یار امانت اغیر پورو رسو تاجیا امانت خوبال رسے چی ددی زین جوندے لارشی لکھپل گیر چا پیر او گورا تاجیا دمر فرشتی در تولاری دی تاجے دا یری پرس پیدا نہ دے آکی فیصلے پا پھرے سطر لڑما آسا خورے تاجیا جانانا تا ہو خان سو ہا تا تو وینو کنا دی جنے تا چن نوزا
شوه چې خپل مرګ په خپله دلته راوستې. اوس پته لګي چې دلته خپل مرګ راوستې او که زه سر قسم در کو ماما ماما